کربلا دا شاہ سوار ہے، علی دے پتر حسین، میرے امام علی مقام مقام سجی ہویا ہے، سات محرم ظالمہ میرے امام دا پانی بند کیتا، خیمے لگ گئے، میرے امام علی مقام اس دین اسلام دی خاطر، اج دے مولوی نو کی پتا ہوئے کہ کربلا دا میدان کی ہے، اس شاہ سوار دا مقام کی ہے کہ جنہاں نے اپنا تن من قربان کر کے آکھے ایک کوئی شرط ہے، نانے دی آن رہ جائے او دی شان رہ جائے، لٹی جائے پاویں حسین دی جوک لٹی جائے، بس نانے دا زندہ اسلام رہ جائے۔ کون حسین ہے جنہاں نوزے دی نوک تے چڑھ کے قرآن، اج سانو قرآن دیاں چند سورتاں نہ پڑھنیاں من، جیسی کہیے ساڈے تو وڈا عشق رسول کوئی نہیں، سنجے دا سیدھا طریقہ نہ آوے تے اسی کہیے ساڈے تو وڈا عشق رسول کوئی نہیں، غسل دا طریقے دا پتہ نہ آوے تے اسی کہیے ساڈے تو وڈا عشق رسول کوئی نہیں۔ حضرت جی اے اے سائیاں نال سارا تھر بے وفائی ہے، کون میرے امام علی مقام، سات محرم ظالمہ میرے امام دی آل دا پانی بند کیتا، جی پتہ ہونا چاہیے دے کون حسین، پانی بند ہو گیا میرے امام علی مقام، اج چند دن تے چند ایک گرمی دا مقام ہے، اے نوجوان پانی لے کے جناب اعلی اس خیمے دے اندر آ رہے ہیں، پانی دے گلاس پیتے جا رہے ہیں، اس طرح دی گرمی نہیں، کدی کربلا دی گرمی تو تے سامنے رکھو، کدی اس میدان تے سامنے رکھو، جنہاں نے اپنا تن من قربان کر کے رکھا ایک کوئی آرزو ہے کہ بس نانے دا دین اسلام رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے قوم جوک حسین دی، بس نانے دا زندہ اسلام رہ جائے۔ میرے امام علی مقام، علی اکبر قربان، علی اصغر قربان، آخری مقام آ گیا میرے امام علی مقام، نانے دے دین اسلام دی خاطر ایک ایک خیمیاں چ جا رہے ہیں، کتے شہر بانو نال وفا، کتے اپنی بہن زینب نال وفا، لے زینب الوداع، اج ویر جا رہے آئے تو اس پاک بہن زینب دی وی عظمت نو سلام نو ایک گل آکھی، ویرا تیرے سر تے بابے علی دی دستار، میرے سر تے اممہ زہرہ دی چادر ہے، ویرا میں کرش کرنا چاہنی ہاں، تسی بابے علی دی دستار زمین تے نام دینا، میں وعدہ کرنی ہاں میں زینب اپنی اممہ جان دی چادر نو داغ نہیں لگن دیوان گی۔ آ مسلمان بھائیو دو چار منٹ دی اندر میں اپنی گفتگو نو سمیٹا ہوں، امام علی مقام سات محرم، اے ظالمہ میرے ہوں ہم دی آن دا پانی بند کیتا ہوں، سات اٹھ نو محرم، اے دس محرم، ایک ایک کر کے شاہ سوار قربان ہو رہے ہیں، کتے انہوں محمد قربان ہو رہے ہیں، کتے علی اکبر قربان ہو رہے ہیں، کتے علی اصغر قربان ہو رہے ہیں، کتے غازی عباس علمدار دے بازو کٹے جا رہے ہیں، کتے جناب اعلی قاسم دی جوانی لٹی جا رہی ہیں۔ اختصار میں عرض کرنا چاہنا ہوں، دس محرم دا سورج طلوع ہویا، میرے امام علی مقام، امام حسین پاک، اج آپ دا ویلا آ گیا میں، سر تے حیدر دستاری سج گئی، ہاتھ دے اندر حیدر تلوار آ گئی، ہن ذرا سنیا جی علی دا شیر، علی دا پتر جس وقت نکلن لگا، اے جس وقت جناب آلو تین دن دا تیر آویا ہوے، تین دن دا پیاسا ہوے، جنہیں علی اکبر دا لاشا بھی کندیاں تے اٹھایا، جنہیں علی اصغر دی اے ننے ساری میت نو ہتھاں تے اٹھایا، جنہیں قاسم دے اونے محمد دے لاشے بھی اٹھائے۔ آؤ پھر سنیا جے اے کربلا دی داستان، میرے امام علی مقام، دس محرم دا سورج طلوع ہویا، میرے امام اک خیمے چ جا رہے نے، لینی شہر بانو الوداع، اج حسین جا رہی آویں، اج بادشاہ حسین جا رہی آویں، میرے امام علی مقام چل دے چل دے آ گئے نے، آ کے بہن زینب نال آخری ملاقات ہوئی، اج آخری گفتگو ہو رہی ہے، میرے امام چل دے چل دے ایک ایک خیمے جی آ گئے، ننی سکینہ آ گئی، بابا وے بابا مینو چھڑ کے نہ جایا، علی اصغر بھی چلے گیا ہے، علی اکبر بھی چلے گیا ہے۔ آ مسلمان بھائیو ذرا توجہ فرمانا، اج بھائی نبیل صاحب دی امی دے ختم دی آنے والو، اے ذرا جملہ سننا جے، کربلا دی داستان، میرے امام علی مقام چل دے چل دے آ گئے نے، لے زین العابدین الوداع الوداع، پتر اج بابا جا رہے آویں، دین اسلام دی خاطر، اے دین اسلام دی وفا دی خاطر، میرے امامی علی مقام زین العابدین نے حد بنے، بابا وے بابا مینوں وی کربلا دے میدان جان دی اجازت چاہی دی ہے، میرے امام زین العابدین اج اجازت طلب کر رہے نے، میرے امام علی مقام نے فرمایا، نا بیٹا اے تو اپنی ننی سکینہ دا خیال کرنا وے، تو اپنی پھوپھیاں دا خیال کرنا وے، تو اپنی امی جان دا وفا کرنی ہے، جس وقت
وقت اختصار نال عرض کرنا چاہنا اج علی دا کلے شیر علی دا لال نکلیا اے حیدر دساری آ گئی ہاتھ چ حیدر تلوار آ گئی سواری تے سوار ہوئے کربلا دا رخ کیتا میدان سجیا ہویا میں اج شمر نئی نے آواز بلند کیتی اج یزیدیاں نے آواز بلند کیتی او علی دا کلے شیر آ رہیا اج کلے حسین آ رہیا اے اے علی دا کلے پتر حسین آ رہا ہے اے لاشے اٹھا اٹھا کے تھکے آ جائیں کدے علی اصغر دا لاشا کدے علی اکبر دا لاشا کدے قاسم دا لاشا کدے انہوں محمد دا لاشا اے لاشے اٹھا اٹھا کے اے دی کمر جھک گئی جے ذرا وار کیتا جاویں علی دا کلے شیر میرے آقا حسین کربلا دا میدان آ گیا میں ایک ایک نو واسطے جہنم کاجل دی موری دی طرح کٹے جا رہے نے میرے امام علی مقام امام حسین انج کاجل دی مولی دی طرح وار کردے جا رہے نے اس واسطے جناب آلا بزرگاں نے قلم چکی آپ نے بڑی خوب ترجمانی فرمائی آپ فرماندے نے تین دن دے او دریائے سید تے ہویاں سب دیاں خشک زباناں تے پھر وی دتیاں نے ود ود جانا میریاں غازیاں شیر جواناں علی کا گھر بھی ہاں کیا گھر ہے جس گھر کا ہاں بچا بچا جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے میرے آقا حسین کربلا دا میدان آ گیا میں گاجر دی مولی دی طرح کٹتے جا رہے نے یزیدیاں نو واسلے جہنم کردے جا رہے نے میرے امام علی مقام شمر وائن نے آواز بلند کیتی اے علی دا کلے شیر اے دے تے ذرا وار کیتا جاویں آخری وار ہویا میرے آقا حسین دی پشتے وار ہویا آپ سواری تو نیچے تشریف لے کے آ گئے اج دنیا دے کتیاں نے وار کیتا اوئے کون علی دا پتر اے جڑا جناب آلا میرے مصطفیٰ مدینے دے تاجدار آپ دی مہر نبوت دے سوار لیا میں اوئے کون حسین جنہیں نانے دا قرآن پڑھیا کون حسین جنہیں مہر نبوت دے سواریاں کی دیا جنہیں مسجد نبوی دے اندر اے جناب آلا کھیلا کی دیا اوئے کون حسین جڑا نانے نال ہر میدان چوا فاما کی دیا اج ویلائی آگی آجے اج مقام آگی آجے ہن دسن لگا کون حسین آخری ویلائی آگی آوے آخری مقام آ گیا اے جس وقت میری آقا حسین آپ نے اج گاجر تے مولی دی طرح کٹ دے جارے واسطے جہنم کیتا دنیا یزیدیاں دے کتیاں نے وار کیتا میں جس وقت وار ہویا میرے آقا حسین زمین تے آ گئے انا للہ و انا الیہ راجعون آقا حسین شہادت نوش فرمائی ہن آخری جملہ دین لگا جے تقریر ختم ہو گئی ہے میرے آقا حسین جس وقت آخری مقام آیا اے تن دے نالو سر جدا ہویا ہن دسن لگا کون حسین میرے آقا حسین نے زی دی نوک نے سر آ گیا میں او حسین جڑا مہر نبوت دے سوار رہیا جنہیں وما ینتی قوانی الہوا والی زبان نو چوسیا او حسین جڑا مدینے دیاں گلیاں دے اندر او حسین جڑا مکے دیاں گلیاں دے اندر او نبی دے غلامو پھر ویلا آ گیا اے میرے آقا حسین نے نیزے دی نوک تے چڑھ کے رب دا قرآن پڑھے چھڑیا اے ماواں جدو مر جاندیاں کوئی کہندا نہیں او پت کریا اوئے ماواں جدو مر جاندیاں اپنی ماواں والی اوئے ٹھنڈ کول پاؤندا اے اے منہ متھا چم کے تے سینے کون لاؤندا اے اپنی ماں والی اے ٹھنڈ کول پاؤندا اے اے منہ متھا چم
करके ते सीने कौन लौंदा ए कोई मंगदा नहीं मगरों दवा ओए मावा जी तो पर जांदिया कोई कहंदा नहीं ओ ओए पुत करया ओए मावा जी तो मारे जांदिया माए नी माए माए नी माए आवे की केरी दुते नी माए आवे की केरी रुते मामा ते पुत्रांदा प्यार अनोखा ए तवज्जो करनी है जिन्हां दियां चलियां गईयां ने ए दुआ करया करो खुदाया जिन्हां दियां है ने खुदा उन्हां तंदुरुस्ती दा फरमाए और हसीन जुमला है ए बड़ा हसीन जुमला वे खुदा दी कसम जरा इकट्ठियां कह लवो हां अल्लाह सोनेया कर्म कमावी ए मां मेरी नो जन्नत पहुंचावी दिल भाई अल्लाह सोनेया कर्म कमावी मां मेरी नो जन्नत पहुंचावी करके रहमत उते निमाए आवेगी केरी रुते और मियां साहब दा जुमला देके इजाजत चाहवांगा पर हसीन जुमला है ओए मावा मरन मुक जांदे मापे हाय वीर मरे कंड खाली ओए मावा बाज मोहम्मद बख्शा ओए कौन करे रखवाली तो आखरी जुमला वे मावा ते पुत्रां दा प्यार अनोखा अलामा साहब मावा ते पुत्रां दा प्यार अनोखा पुछ ले पावे सारे आलोका मावा ते पुत्रां दा प्यार अनोखा पुछ ले पावे सारे आलोका पर मां तेरे बिना कौन पुछे निमाए आवेगी केरी रुते निमाए आवेगी केरी रुते पर लायो यारे हवाले रब दे ओए मोर किस जग विच आउना कर करते या गल्ला सजना हाय झूठा मन पर माशाल्लाह मलिक साहब ने मुख्तसर हाजरी पेश की दी है दो तीन शार मौला हुसैन दी बारगाह जो उस तो बाद खत्मे पाक होएगा हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद सारे मौला हुसैन दा जिक्र करना है ते हद चुक के सारे आखना है हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद नवासाए रसूल ते अली दा नूर ऐन नवासाए रसूल ते अली दा नूर ऐन हसन दा वीर लाडला जहरा दे दिल दा चैन पहचान बतूल दी औलाद हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद पुजदा होया दीन वाला दीवा ओना बालिया पुजदा होया दीन वाला दीवा ओना बालिया नाने वांगू दीन दिया मुश्किलां नो टालिया बाबे वांगू दीन दिया मुश्किलां नो टालिया मुश्किल कुशाद बांगरो मुश्किल कुशालाद हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद यजीद अपनी जिंदगी शर्मनाक कर गया हुसैन नाल लड़ के ओ जलील हो के मर गया
ओ कल भी मुर्दाबाद सी ते आज भी मुर्दाबाद ऐसा नहीं। दो हाथ बुलंद करके वीडियो वाला भाई मौला हुसैन दे गुलामत दी वीडियो बनाएगा। असी सारे हुसैनी आ, ये दो हाथ खड़े करके सारे आखना हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद। अजान विच हुसैन, नमाज विच हुसैन, अजान विच हुसैन, नमाज विच हुसैन, कुरान विच हुसैन, हदीस विच हुसैन। मुखालफत जो करदा है यजीद दी औलाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद। और आखिरी शेर के हुण किसे दे बूहे उते दीन ने नहीं रोवना, हशर ती हुण दीन ने गरीब नाई होवना। क्यों हुसैन दी पुत्रा ते लहू दीम दाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद।